بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی۔ الہی یہ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، مولا اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ مولا یہ تمنا ہے کہ تعلیم قرآن عام ہو جائے، سب پرچموں سے اونچا پرچم اسلام ہو جائے۔ تو رحیم ہے تو کریم ہے، مولا تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا ہمیں، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے، جس دی توفیق خاص نال اساسی جمعہ دے خطبہ اندر پھر جمع ہوئے ہیں۔ قرآن پاک دی مختلف دو آیات دی میں تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے۔ اللہ فرماندے نے آیات بینات فی صدور الذین اوتوا العلم، ایک قرآن واضح آیات نے، قرآن پاک دے جڑے چیپٹر نے باب نے اللہ نے واضح بنائے۔ قرآن جس موضوع تے بھی بولی بولدا ہے وہ سمجھ آندی ہے، تو کنہاں نو آندی ہے؟ فرمایا بینات فی صدور الذین اوتوا العلم، ان لوگاں دے سینیاں دے اندر اللہ پاک نے ایدہ علم پایا ہے، جڑے فہم و فراست رکھ دے نے، جڑے قرآن نال محبت کر دے نے، اللہ انہاں دے دلان دے اندر قرآن دا علم پر دیتا ہے۔ اور یاد رکھو قرآن پاک دا علم گندی جگہ تے نہیں آندا، حدیث تے قرآن دا علم اور قرآن دی تفسیر، قرآن دا نور، قرآن دا ترجمہ و تشریح، قرآن پاک و حدیث دا علم اتھے آندہ ہے جتھے دل پاک ہوندہ ہے۔ پاک دل دے اندر قرآن آندہ ہے، حدیث پاک دلان دے اندر آندی گے۔ اور میرے محترم بھائیو، آج میں قرآن پاک نو پڑھنے والے بندے دی شان بیان کر دی انشاءاللہ، کہ جڑا بندہ قرآن نال پیار پاندہ ہے، اللہ پاک انہوں کنہ کو پیار دیندہ ہے۔ کرو عجیم جو خطبہ جمعہ نہیں، میں انشاءاللہ تعالی احادیث لکھ کے آیا تو انہوں سنانا گا پیغمبر دے فرمان، اور پھر میری دعا بھی یہ اللہ پاک سانو سارے انہوں قرآن دا عمل بنا دے۔ سعد بن عبیدہ فرماندے نے کہ ابو عبد الرحمن لوگانو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے دور تو لے کے تے حجاج بن یوسف دے عراق دے گورنر بڑن تک لوگانو قرآن دی تعلیم دیا کر دے سن۔
اینا دور قرآن پڑھایا ہے ابو عبد الرحمن نے تے فرماندے نے انہوں نے پوچھیا بھی تسی قرآن نو کیوں پڑھان دے جے اور بھی تے پڑھے نے تسی اینا لمبا عرصہ قرآن نو پڑھان تے لا دیتا ہے اور قرآن پاک دی تعلیم ہی دین تے لاتا ہے تے فرماندے نے میں قرآن نو پڑھایا پتہ کس وجہ تو اور قرآن پاک دی تعلیم اس وجہ تو دیتی ہے کہ خیرکم من تعلم القرآن وعلمہ میں پیغمبر دی حدیث پڑھیے آپ نے فرمایا قرآن پڑھن والا قرآن پڑھان والا دنیا دے بہترین انسان نے تے ایس مینو حدیث نے بٹھائے رکھیا قرآن نو یاد کرائے رکھیا اور قرآن دی تعلیم دین تے مجبور کیتا بھی میں آج تک مسند معلم تے بیٹھا قرآن پڑھا رہا کیونکہ دنیا روے زمین اتے کوئی بندہ اتنا قسمت والا نہیں جنہ قرآن پڑھن والا تے پڑھان والا ہے معلم تے متعلم دنیا دے بھی معلم استاد شاگرد ہوندے نے لیکن جڑے سارے انہوں بہترین استاد شاگرد نے نا وہ اللہ دے قرآن دے نے وہ نبی محترم علیہ السلام دے فرامین دے نے اور اللہ دے محبوب نے فرمایا لوگوں قرآن پاک ایک ایسا میرا معجزہ ہے کہ کئی کہندے نے قرآن اللہ دی مخلوق ہے اللہ دی مخلوق قرآن نہیں اے اللہ دی مخلوق نو پڑھان واسطے معجزہ میرے محمد تے نازل ہو جائے صلی اللہ علیہ وسلم کدی مکے اندر آئے اور کدی مدینہ منورہ اندر اور پھر قرآن پاک نو پڑھن والے جڑے اگے نے نا انہاں نو اللہ نے روحانی بندے کیا ہے روحانی اور روحانی کیسے بندے نے میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سنن نبی داؤد دی حدیث ہے میرے پیغمبر دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے آؤ لوگوں میں قرآن دے عالم دی عزت بیان کر لگا ماں قرآن نو پڑھن والے دا شان تے مقام میں اپنے پیغمبر دی زبان وچ بیان کرن لگا وا اے چھوٹے چھوٹے بچے جڑے قرآن حفظ پہ کر دے نے مدارس دے اندر مساجد دے اندر جڑے قرآن نو پڑھن والے مدرسین اور قرآن دے عالم نے عالم دین تے رب دے قرآن دے حافظ دے قاری دا شان مقام سنو میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان دے وچوں روایت ابی داؤد اندر میرے پیغمبر فرماندے نے لوگو بلا شبہ صاحب قرآن دی عزت انجیے جڑا بندہ بوڑے مسلمان دی بوڑے نا مسلمان بوڑا ہوئے تے مومن ہوئے مومن شرط ہے کہ بوڑا بھی ہوئے تے مومن بھی ہوئے بوڑا مسلمان بھی ہوئے نا 5 ٹائم دا بوڑا مومن بھی ہوئے نا بوڑا مسلمان ہوئے تے اشرا دا پابند بھی ہوئے او بوڑے مسلمان دی عزت کرنا اور پھر صاحب قرآن دی عزت کرنا حافظ قرآن دی عزت کرنا عالم دین دی عزت کرنا میرے پیغمبر فرماندے نے انجیے جویں تسی اللہ پاک دی عزت پہ کر دے جے انجیے جویں تسی اللہ دی عزت کر دے جے اور دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ عالم دین حافظ قرآن دی عزت کردہ ہے وہ عادل حکمران دی عزت کرن دی ترابے اور جڑا اس تو زیادہ اپنے دین دے مبلغ تے مدرس تے امام دی عزت کردہ ہے سمجھو انہیں اپنے رب دی عزت کیتی ہے اللہ فرماندے نے لوگوں خیرو میرے پیغمبر فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ اگے توجہ فرمائیے میرے محبوب علیہ السلام دا صحابی سال بن سعد رضی اللہ تعالیٰ عنہ صحابی فرماندے نے میں اللہ دے پیغمبر علیہ السلام دے متعلق ایک واقعہ سنانا وا اللہ دے محبوب علیہ السلام دے ساتھی نو نکاح دا موقع آیا تے کوئی چیز کول نہیں نکاح دا موقع ہے میرے نبی دا ساتھی تے صحابی روایت صحیح البخاری دے اندر او دے کول نکاح دے حق مہر دے پیسے ہی کوئی نہیں حق مہر واسطے پیسے ہی کوئی نہیں تے نبی علیہ السلام نکاح پڑھان لگے تے پتہ لگا میرے صحابی کو پیسے ہی کوئی نہیں
تے میرے محبوب فرماندے نے اللہ دیا بندیا کیا تینوں قرآن یاد کہ نہیں یاد؟ وہ سونے تینوں قرآن بھی کو آمدا ہے؟ کوئی تھوڑا بہت آمدا ہی قرآن؟ ایتھے آندے لکھ جو 32 روپیے، لکھ جو حق مہر 32 روپیے، کنجر خانے تے لکھاں جاڑی ہوندے نے، ایتھے انہاں نوں حدیث یاد آ جاندی ہے۔ نبی پاک فرماندے نے حق مہر اپنی حیثیت دے مطابق ادا کرو، کروڑاں پتیو تے لکھاں بھی دیو حیثیت دے مطابق، لیکن فضول نہیں، فضول خرچی کرن تو بھی اللہ دے نبی نے منع کیتا ہے۔ لیکن بیوی نو حق مہر دو نا اپنی حیثیت دے مطابق، یہ نہیں کہ بندہ کوٹھیاں چباریاں والا ہے، کروڑ پتی ہے تیرا پتی ہے تے حق مہر 5000 لکھ دیو، انج ہوندا نا؟ خسریاں تے کنجر خانیاں تے 50 لاکھ بھی سٹ دیندے نے۔ جدو واری آندی ہے سنتی لکھ دیو 10,000 5,000 نا، ہاں ہاں میرے سونےو ٹھیک ہے، طریقہ بھی تے نبی پاک دا ہو، تیری بیوی نو ہی ادا ہونا میں نا، وہ تیرے گھر ہی ہونا ہے۔ میرے پیغمبر فرماندے نے بیوی دا حق ہے، خامد دے اتے حق مہر بیوی دا حق ہے۔ میرے نبی فرماؤ اللہ دیا بندیا کوئی قرآن پاک دی کوئی صورت یاد ہی؟ روایت صحیح البخاری دے اندر کہندا اللہ دے نبی جی مینوں فلاں صورت بھی یاد ہے، مینوں فلاں صورت بھی یاد ہے، مینوں فلانی صورت بھی، انہیں گنا کے قرآن پاک دی آیتاں تے صورتاں میرے پیغمبر دے سامنے واضح کرتیاں نے۔ اللہ دے نبی جی مینوں فلانی بھی یاد ہے، فلاں بھی یاد دے تے فلاں بھی یاد ہے۔ میرے نبی فرماندے نے پڑھ اتوں ویکھ کے پڑھن تو بغیر، اتوں ویکھ کے پڑھ سکنا یا اتوں دیکھن تو بغیر اے صورتاں تینوں زبانی بھی ہوندیاں نے، یعنی کہ تو زبانی بھی صورتاں یاد کیتیاں نے کہ نہیں کیتیاں؟ جی اللہ دے نبی جی مینوں زبانی یاد ہے، میں اتوں دیکھن تو بغیر پڑھ سکنا وا۔ تے میرے پیغمبر فرماندے نے ہن گل پھر سن جا، میں تیرا نکاح اس صورتاں دے بدلے اندر حق مہر دے درمیان کرنا پیا ماں، حق مہر میں تیریاں صورتاں رکھ دیاں نے، تو اپنی بیوی نو اے صورتاں یاد کرا دویں، اللہ ولو تیرا حق مہر ادا ہو جائے گا۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، بندے کول پیسے نہ ہون تے شادی بھی ہو جاندی ہے، ہووے حافظ عالم دین دا خادم، ہاں ہاں اے نہیں کہ صرف مولوی قرآن یاد کرن، کاروباری نہیں کر سکتے، ہاں کاروباری بہتے کرن، کیونکہ برکت والا کام ہے نا قرآن پڑھنا۔ اسی کیا صفحاں دے اوتے بیٹھ کے جنہاں نوں قاری صاحب پڑھا دین بس وہی حافظ بن سکدے نے، وہی قاری۔ میرے سونے عمراں ٹل گئیاں نے، گناہ کردیاں عمراں ٹل گئیاں نے، نمازاں چھوڑ دیاں تے یقین جانو کئی تے ایسے مسلمان بھی نے جنہاں پوری زندگی اندر قرآن کدی کھولیا ہی کوئی نہیں۔ سب تو بڑی نوست قرآن کدی کھولے ہی کوئی نہیں، تے برکتاں تے رحمتاں کتھوں آون؟ حاج صاحب بھی موجود سن، عبد القیوم صاحب پوچھ لو، یقین کرو قاری خلیل الرحمان جوید صاحب مکہ یا مدینہ دی گل ہے، فرما جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے، قرآن پاک ترتیب نال پڑھدا ہے، اللہ پاک او دے غم دور کر دیندا ہے۔ قرآن ترتیب نال پڑھن نال بندے دیاں پریشانیاں دور ہوندیاں نے، ٹوک کے پڑھنا کو حرج نہیں، قرآن پڑھ ترتیب دے پڑھ۔ ویکھو نا رمضان دے اندر جڑا غریب تو غریب گھرانہ بھی ہوندا ہے، اوتھے بھی اللہ دے فضل نال رزق پہنچ جاندا ہے، اوتھے بھی پیسیاں دی فراوان، او جنہ سارا سال گوشت نہیں کھایا ہوندا، گوشت روزانہ غریب دے ماڑے گھر دے اندر بھی پکڑن لگ جاندا، رمضان دے اندر ماڑے گھر دے اندر بھی خوشیاں، کیونکہ قرآ اکرام ہر مسجد دے اندر قرآن ترتیب نال پڑھ دے ہوندے نے، قرآن ترتیب نال پڑھ ترتیب نال، اور پھر رمضان دی بھی تے کو خوشی ہے، ایک رمضان دی بھی برکت ہے، دوسری برکت قرآن رمضان اندر ترتیب نال پڑھیا جاندا، ترتیب دے نال۔ تے میرے سونےو قرآن ترتیب نال پڑھیا جائے جس جگہ تے اوتھوں نفرتاں ختم ہو جاندیاں نے، جتھے قرآن ترتیب نال پڑھیا جائے اوتھوں پریشانیاں ختم ہو جاندیاں نے۔
جس دھرتی اتے جس گاؤں اندر جس شہر محلے اندر مسجد اندر قرآن ترتیب نال پڑھیا جائے رب ایک ایک گھر دے اندر رحمتاں تے برکتاں دا نزول کر دیندا ہے میرے سونےو اے تے رمضان دی گل تے بندہ سارا سال ہی پوری ترتیب نال قرآن پڑھے پریشانیاں دور ہون گیاں تکلیفاں دور ہون گیاں آؤ اگے توجہ فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر جان دیو کون ہے عمر رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی شان اتنی اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جملے چی باندے آپ نے فرمایا میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا عمر دی اتنی شان ہے صلی اللہ علیہ وآلہ وسلم تے میں روایت پیش کرنے لگا مسلم دی نافع بن عبد الحارث ہے ایک نبی علیہ السلام دا غالباً تابعی یا تبع تابعی تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا عمر فاروق نے انہوں مکے دا نا گورنر بنا کے اتھے تعینات کیتا نافع نو تے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی ملاقات نافع نڑو جان دیئے تے آپ فرماندے نے ان نافع گل سن بستی دے اندر سربراہ کنوں بنایا ہی تو جو گورنر مکہ مکرمہ دا ذرا میں نو دسنا ذرا میں نو حساب و کتاب دے تو اہل وادی تے کنوں سربراہ مقرر کیتا ہے تے نافع کہن لگا ابن ابزی نو حضرت عمر کہندے نے اے کون ابن ابزی کہندا یہ حضرت جی ساڈے غلاماں وچوں غلام ہے سونے محبوبہ ساڈے غلاماں وچوں غلام ہے تے اونوں میں بستی دا مکے دے محلے دا سربراہ مقرر کر دیتا ہے تے حضرت عمر کہندے رضی اللہ تعالی عنہ فرمان دے اللہ دیا بندیا تو ایک غلام نو سربراہ بنا دیتا ہے سربراہ غلام نو کی پتا ہوئے بھئی سرپرستی کنج کرنی علاقے دی اے تو چنگا نہیں کیتا بڑا ماڑا کیتا ہے روایت صحیح مسلم اندر تے حضرت نافع عرضاں کرنے لگے سونے عمر جی میں غلام نو تاگے کیتا ہے کہ غلام جڑا قرآن دا کاری ہے میں سربراہ تاں بنایا ہے کہ غلام جڑا قرآن دا حافظ بھی ہے تے علم فرائض دے علم وراثت دے فرائض دے معاملے اندر بھی پختہ علم رکھدا ہے سونے عمر جی وہ حدیث تے قرآن دا علم رکھدا ہے غلام ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فتبسم مسکرا پیندے نے سبحان اللہ تے نال فرماندے نے ساڈے نبی نے سچ آکھے آئے ان اللہ اے حدیث نال پڑھی ان اللہ یرفع بہذا الکتاب اقواما اللہ پاک قرآن دے ذریعے لوکاں نو عزتاں دے نال نوازدا ہے او غلام ہے لیکن ہے قرآن دا کاری ہے غلام ہے پر دین دا علم رکھن والا ہے پتہ لگا میرے سونےو ہم قرآن نو پڑھن والا لوہار دا بیٹا قرآن نو پڑھن والا موچی دا بیٹا قرآن نو پڑھن والا جناب راجپوت دا پتر ہوئے کسے برادری دے نالوں دا تعلق ہوئے منبر تے آ جاندا ہے اللہ راجپوتاں نو عزتاں دے دیندا ہے اللہ مغلاں نو قرآن دی عزت برکت نال عزت دے دیندا ہے اللہ پاک ایتھے بڑیاں بڑیاں رش بڑے بڑے جناب خانداناں نو کوئی عزتاں نال نوازدا ہے کمبوواں وچوں سن حضرت حبیب الرحمان یزدانی رحمہ اللہ قرآن نال پیار پایا تے رب نے عزتاں دتیاں راجپوتاں چوں میرا شیخ القرآن خطیب پاکستان گزرے مولانا محمد حسین شیخ پوری صاحب اللہ پاک نے عزتاں نال نوازیا اوے میرو شیخ برادری دے حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ شیخ برادری وچوں عزت پاک ہے او میرے سونےو دنیا دے موجودہ عالم دین کسے دا کسے برادری نال تعلق کسے دا مغل برادری نال کسے دا ارائی راجپوت برادری نال کسے دا کسے برادری نال تعلق او سونیا برادریاں دلیل نہیں برادریاں دلیل نہیں بلکہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے ہے غلام ہے مگر قرآن دی وجہ تو غلامی والا او دا معاملہ مٹ گیا اللہ پاک نے دین دی وجہ تو انہوں علاقے دا سربراہ بنا دیتا ہے اور یاد رکھو نبی پاک نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما کہ اللہ پاک قرآن دے ذریعے قوماں نو عزت دیندا ہے تے جڑا بندہ قرآن تو دور ہوندا ہے پھر اللہ اتوں
تھلے سڑ دیندہ ہے، اوپر تو نیچے آمدہ ہے بندہ۔ تے یاد رکھو قرآن دے ذریعے اللہ پاک جڑا بندہ قرآن نال پیار پاندہ ہے اللہ انہوں صحت وچ بھی بلند کر دیندہ ہے۔ قرآن نال پیار پان دی وجہ تو، قرآن نو پڑھن دی وجہ تو اللہ پاک اس بندے نو اس عزت وچ بھی بلند کردہ ہے، صحت وچ بھی بلند کردہ ہے۔ قرآن دی محبت دی وجہ تو اللہ مال و دولت اندر بھی بلند کردہ ہے، اللہ معاشرے اندر بلند کردہ ہے۔ اس بندے نو اللہ پاک عزت ہر معاملے اندر انہوں عطا کر دیندہ ہے۔ لیکن شرط وے اللہ فرماتے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اس قرآن اندر کوئی شک نہیں، قرآن دے اصول و ضوابط اندر کوئی شک نہیں۔ آؤ کہ میں روایت بخاری دی پڑھن لگا وہاں، حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی بیان فرماندے نے میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی احد دے شہداء نو دفن پہ کر دینے۔ شہداء احد دیاں لاشاں تے میرے پیغمبر دے سامنے کھٹے پھٹے جسم پہ ہوئے نے تے میرے محبوب علیہ السلام جابر بن عبداللہ فرمان دینے میرے محبوب علیہ السلام نے دو صحابہ نو ایک کپڑے دے اندر لپیٹے آئے، دو صحابہ نو کفن دے کپڑے دے اندر لپیٹ لیا۔ غربت نہیں ہے میرے سونیو، میرے نبی دے صحابہ کرام کوڑ صحابہ نو دفن کرن واسطے تان دے کفن دے دو کپڑے بھی کوئی نہیں۔ میرے نبی دے صحابہ شہداء شہید ہو جان والے، میرے نبی نے دو صحابہ نو ایک کپڑے اندر دفن کرن دا پروگرام بنایا ہے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا او میرے صحابہ انہاں دونوں دے اندروں قرآن بہتا کنو یاد ہے، انہاں دونوں اندروں قرآن کنو زیادہ یاد ہے۔ انہاں شہداء وچوں جوڑے وچوں قرآن بہتا تے زیادہ، قرآن دا علم زیادہ کون رکھدا سی؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو صحابہ کہندے نے دونوں وچوں اشارہ کیتا جاندا میتاں دے اندروں اللہ دے نبی جی ایس بندے نو قرآن زیادہ یاد سی، اللہ دے پیغمبر جی نو قرآن دا علم زیادہ یاد سی۔ تے میرے پیغمبر فرماندے انہاں دونوں وچوں قبلے وال زیادہ اہمیت دا حقدار قرآن نو پڑھن والا ہے۔ پہلا قبر اندر قرآن زیادہ یاد کرن والے دی میت نو تاریا جائے۔ دسن دا مقصد کی ہے میرے محبوب علیہ السلام نے شہداء دے درمیان بھی جنہاں نو قرآن زیادہ یاد سی میرے نبی نے انہاں نو پہلا قبر دے اندر اتارن دا حکم دیتا ہے۔ تو اج قرآن دے کاری دی عزت نہ کر، قرآن نو پڑھن پڑھان والے دے درمیان نفرت رکھ۔ اوے میرے سونےو اے رب دے بندیاں دے درمیان تے ہو سکدا ہے نا معاملہ، لیکن رب دے خائنہ مقام قرآن نو پڑھن والے تے پڑھان والے دا۔ آؤ اگے پیغمبر رکھے سلام دا فرمان میں اگلا سناواں۔ روایت مسلم دے اندر حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میں پیغمبر دی زبان وچوں سنیا ہے، میرے نبی فرماندے نے قرآن پڑھیا کرو، قرآن پڑھن والے دی قیامت والے دن قرآن سفارش کرے گا۔ خاص کر دو صورتاں سورت بقرہ تے آل عمران نہیں پاک فرماندے نے یا تے بدڑاں دی شکل چان گیاں روایت مسلم اندر ادھر توجہ میرے ول تے یا پھر صورتاں صاحبان دی شکل اندر آن گیاں تے تیسرے نمبر تے یا پھر پرندیاں دے جھنڈ وچ آن گیاں، پرندیاں دے جھنڈ دے اندر اڑدیاں اپنے قرآن نو پڑھن والے دے اوپر آن گیاں۔ تے میرے پیغمبر فرماندے نے نہ دونوں صورتاں دا مقابلہ جادوگر بھی نہیں کر سکدے، انہاں دونوں صورتاں دا مقابلہ جادوگر بھی نہیں کر سکدے۔ ایک سورہ آل عمران ایک سورہ بقرہ ہے، قرآن نو پڑھیا کرو سنیو۔ بینا آیات بینات فی صدور الذین اوتوا العلم، قرآن دیاں آیات واضح نے، انگلش سمجھ آ جاندی ہے نا، فلانی جناب فارسی دی زبان بھی سمجھ آ جاندی، قرآن کیوں نہیں آندا؟ قرآن تے واضح وے، رب کہندا قرآن
سوکھا ہے قرآن قرآن نو پڑھن دے اندر بندے نو کوئی تکلیف محسوس نہیں ہوندی میرے محبوب علیہ السلام فرماندے نے ایک بندہ قرآن پڑھ رہا ہے قرآن پڑھ دیاں انہوں اللہ پاک اتنا راضی ہو کے اجر نازل کر دینے اللہ فرماندے نے قاری قرآن پڑھ رہا قرآن میرا قاری اور فرشتے ہو انہوں اجر دو نا فرمایا ایک پاسے قرآن دا ماہر قرآن پڑھ رہا ہے تے دوسرے پاسے ایک بابا پڑھ رہا ہے قرآن پڑھدا ہے تے اڑ جاندا ہے قرآن پڑھدا ہے کدی زبر دی غلطی ہو جاندی ہے قرآن پڑھدا ہے کدی زیر دی غلطی ہو جاندی ہے قرآن پڑھدا ہے کدی جزمہ کے پیچھے ہو جاندیاں نے قرآن پڑھدا کدی شدہ مدہ دا وعدہ کاٹا ہو جاندا ہے تے اللہ فرماندے نے میرے فرشتے ہو ہن فرشتے کہندے یا اللہ اینو کی کریے تے اللہ فرماندے نے اینو اجر جڑا ثواب ہے ڈبل دے دو کچھ پڑھن دا دے چھڑو تے کچھ اڑن دا دے چھڑو کچھ پڑھن دا دے چھڑو نا کچھ اینو اڑن دا دے دو تے میرے سونے اگے سنو جے سمجھ نہیں آئی تے میں اگلی حدیث تساں دے حضرات دے سامنے رکھاں میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی یہ تقریباً چوتھا تے پانچواں فرمان میں تساں دے سامنے پیغمبر علیہ السلام دا رکھ رہا روایت مسلم اندر یہ روایت بخاری اندر دونوں حدیث دیاں معتبر کتاباں دے اندر آندی ہے روایت کرن والیاں کون نے میری تیری ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں اللہ دے پیغمبر دی زبان وچ سنیا ہے کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی کسے دا والی وارث نہیں بڑھے گا ایک حافظاں دا گروہ آئے گا ایک قرآن پڑھنے والے دا گروہ آئے گا قرآن نال محبت کرنے والے دا گروہ محمد دی امت دے اندر آئے گا صلی اللہ علیہ وسلم روز محشر اللہ فرمان گے ایمنا نو فرشتیاں دے نال کھڑیاں کر دو ایمنا نو فرشتیاں دی جماعت دے اندر کھڑیاں کر دو میرے نبی فرماندے نے فرشتے نہیں ہون گے بلکہ قرآن پڑھنے والے تے قرآن پڑھان والے ہون گے اللہ پاک انہاں نو آرڈر کرے گا انہاں نو فرشتیاں دی لین وچ کھڑا کر دو تے پھر میں کہاں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں او میں قرآن دے ایک ٹھنڈ بڑی ہے نا بندے بھی وعدے گھاٹے جاؤندے پنے تسی بھی پریشان بیٹھو گے ٹھنڈ بڑی مولوی نے چادر لی بھی ٹھنڈ اس تو اتنے کی جانی پو وچ ٹھنڈ نہیں ہونی تے پھر دسو کدوں ہونی میں قرآن دے ایک سپارے تو صدقے میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین لایا اونا لئی جگ وچ بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اے روایت سنن ترمذی اندر آندی ہے اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ توجہ میرے ول کیچ گئے میرے پیغمبر نے سلام تو روایت کر دینے کل قیامت دا دن ہوئے گا تے قرآن پڑھنے والے دے متعلق قرآن 3 سفارشاں کرے گا 3 سفارشاں قرآن والوں سبحان اللہ 3 سفارشاں حافظو لیکن شرط ہے کہ قرآن عمدہ ہویا قرآن عمدہ ہوئے تے کئی جناب اللہ حافظ بنی پھر دے حافظ ابو بکر صاحب اللہ حافظ تے کو نہیں تھے ساڑھے قرآن اللہ حافظ پتہ کون ہوندہ ایک گل کر کے تو ہی نہیں ہوندی میں گلہ آگے بھی کیتیاں دوران لگا حافظ ہوندہ جنہوں قرآن آوے جنہیں جناب 2 سال لا کے قرآن یاد کیتا ہوئے تھے اللہ حافظ ہوندہ جنہیں سال کو لا کے پڑھیا بھی ہوئے سال کو لا کے پھلایا بھی ہوئے تے جو انہوں جناب مسلح دے کر دی عبدالرحمن صاحب کل واللہ تیڑیا ہوندہ ہے ایسے بندے نو اہمیت بھی رب نے دینی کوئی نہیں اور قیامت والے دن 3 سفارشاں قرآن نے او دے واسطے کرنیاں کوئی نہیں یاد رکھو جڑا قرآن بھول جاندا ہے انہوں پھر ڈبل اللہ پاک نے ٹنگ بھی دینا ہے جو میں ڈبل ثواب ہے نا
قرآن بھولن والے دا ڈبل گناہ ہے، ڈبل گناہ ہے۔ اور یاد رکھو جڑا قرآن پڑھ کے اللہ حافظ بن جاندا ہے، قیامت والے دن رب نے انہوں پکڑ لینا ہے۔ رب نے پڑھنا بھی ادھر، ایک تے تو قرآن پڑھیا، ایک میری تو قرآن تے دین دی کتاب نو سینے چ لیاندا تے پھر او دی بے ادبی اے کیتی کہ انہوں بھلا دتا ہی ادھر آ ذرا لین چ لگ تے اللہ فرماندے نے پھر فرشتیاں دے ذریعے رب دا علاج کرانا شروع کر دے گا۔ صحیح حدیث ہے، فرشتے نو پکڑن گے، فرشتے نو پٹھیاں ٹنگ کے جہنم دے سپرد کر دین گے۔ ایک کہے گا میں پڑھیا تے ایسی بھول گیا، فرمایا بھولیا کیوں سے، بھولیا کیوں سے؟ آ جا ادھر آ جا، رب دی عدالت لگی ہے، اس عدالت اندر نہ کسے نال پیار ہوئے گا تے نہ کسے دے نال نفرت کیتی جائے گی۔ وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، مجرمہ واسطے علیحدہ لین لگ گئی ہے۔ اور اللہ دے محبوب پیغمبر فرماتے نے قرآن تین سفارش حافظ قرآن دیاں کرے گا۔ قرآن پڑھن والے دی پہلی سفارش ایک کہے گا پروردگارا اس بندے نے مینوں یاد کیتا سی تینوں مزین کر دے، اینوں عزت اندر شان اندر مقام اندر اج معاشر دے میدان اندر بلند کر دے۔ تے اللہ دے نبی فرماتے نے اللہ قرآن دی شفاعت تے بولی تے سفارش دی وجہ تو اللہ ایک تاج لے کے آئے گا، رب ایک نور دا تاج لے کے آئے گا، نور دا تاج اس حافظ قرآن دے سر دے اتے رکھ دیتا جائے گا۔ روایت صحیح اور جناب ترمذی دی حدیث ہے، ادھر توجہ کیجئے، تاج امنا خوبصورت ہوئے گا، امنا نور دا جناب چمک دا تاج ہوئے گا۔ میرے پیغمبر فرماتے نے او دی روشنی سورج وانگ ہوئے گی، او دی روشنی سورج وانگ ہوئے گی جڑا ستاج حافظ قرآن دے سر دے اتے رکھیا جائے گا۔ پھر قرآن بولے گا نانا ربا اور ذرا انہوں عزت دے تے مزین کر۔ پھر اللہ دے نبی فرماتے نے دوسری سفارش تے اللہ پاک قرآن دی شفاعت تے دوسرے نمبر تے اللہ پاک انہوں مکرم لباس پہنا دے گا، ایک سونا جنت دا لباس پہنائے گا۔ پہلی شفاعت تے سونا تاج ملے گا حافظ قرآن نو، دوسرے نمبر تے مزین کر کے سونا اللہ پاک جنتی انہوں لباس پہنائے گا۔ جدو لباس ہوئے گا نہیں، جدو کوئی بھی لباس دار نہیں ہوئے گا، اللہ پاک پرے مجمع چونو کھڑیاں کر لوے گا۔ اللہ فرمائے گا میرے بندے نو جنتی پوشاک پہنا دیو، کیونکہ قرآن نال پیار کردہ رہا تے قرآن پڑھدہ رہا ہے۔ تے اللہ پاک نو تیجی وار قرآن پھر بولے گا یا اللہ حلے میں راضی نہیں ہویا، اللہ سونیا ہور اینو مزین کر، ربا سونیا ہور مزین کر۔ روایت صحیح اندر ہے تے اللہ پاک فرمان گے ہن میرے قرآن تو کی چاہنا ہے، میں تے اپنے بندے نو تیرے کہن تے لباس بھی پہنا دیتا ہے تے نور دا تاج بھی پہنا دیتا ہے، ہون تو کی چاہنا ہے، حلے تو راضی نہیں ہویا؟ قرآن کہے گا نا سونے یا رب علی میں راضی نہیں ہویا، راضی نہیں ہویا، توجہ میرے وال، توجہ میرے وال۔ اللہ سونے ہور انو عزت دے، ہور انو مزین کر۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا تیسری شفاعت تے تیجی وار قرآن دی سفارش تے تیجی وار قرآن دی سفارش کی ہوئے گی۔ اللہ راتانو میں نو اٹھ کے پڑھدا رہا، کدی سورہ یاسین پڑھدا رہا، کدی سورہ ملک پڑھدا رہا، کدی جناب جمعہ دا دن ہوندا سی سورہ کاف دی تلاوت کرن لگ جاندا سی، کدی سورہ اخلاص پڑھدا سی، کدی سورہ یاسین پڑھدا سی، کدی سورہ فلق تے ناس پڑھدا سی، کدی پہلا سپارہ پڑھدا سی، کدی 15واں سپارہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ ربا سونیا کدی فلق ناس پڑھدا سی، اللہ سونیا کدی سورہ فاتحہ پڑھدا، بیمار ہوندا تے پڑھن لگ جاندا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم، کیونکہ اپنے نبی دی زبان چ سنیا ہے جڑا بندہ فاتحہ پڑھدا ہے اللہ انہوں شفاواں دے دیندا ہے، جڑا فاتحہ قرآن دی پڑھدا ہے سورت روحانی وی جسمانی وی دوویں بیماریاں ختم،
تے میرے پیغمبر دی زبان چوں نے اللہ دے پیغمبر دی زبان چوں سنیا سی جڑا بندہ سورہ حشر دیاں آخریات پڑھدا ہے سورہ بقرہ دیاں 10 اول 10 آخر پڑھدا ہے یا پوری بقرہ پڑھ لیندا ہے جادوگراں دے مقابلے اندر سورہ بقرہ ہی کافی ہے جس بندے دے گھر دے اندر پریشانیاں نے مصیبتاں نے او پورا بقرہ پڑھے سونیا ربا سورہ بقرہ تیرے نبی دی من کے پڑھدا رہیا ہے میرے نبی فرما جڑا بندہ رات نو سون لگیا کم از کم 3 بار یا 10 بار صبح شام کم از کم پڑھدا ہے فلق ناس قل اعوذ برب الفلق سونیا تیرے نبی دی من کے پڑھدا رہیا ہے یا اللہ میں ہور کہنا تاج اینو پہنا دتا ہی تے اینو لباس بھی سونا پہنا دتا ہی اللہ سونیا ہور دی عزت دے اندر اضافہ کر ربا سونیا میں قرآن کہنا پیا واں اینو معاف بھی کر دے اللہ میں قرآن تیرا کلام کہنا واں اس بندے نو معاف بھی کر دے اللہ مینوں اس بندے دی معافی بھی چاہیے اللہ اس بندے نو میں جہنم اندر نہیں جان دینا اینو معاف بھی کر دے تے اللہ فرمائے گا اچھا وہ قرآن میری کلام تو کہنا معاف بھی کر جا میں اپنے نبی دی موجودگی اندر کہنا پیا واں میں سارے حفاظ نو سارے قاریاں نو تے حافظاں نو تے عالماں نو تے عام امتیاں قرآن پڑھن والیاں نو میں سارے اینو معاف کر دیتا ہے معاف بھی کیتا تے نہ دا حساب بھی میں نہیں لینا اینا کاریاں دا تے افاظ دا میں حساب بھی کو نہیں لینا اے روایت صحیح ہے آپ دیکھو جامعہ ترمذی دی حدیث سے میں لکھ کے آیا پیغمبر دا فرمان ہے آپ فرمان دے جڑا بندہ قرآن پڑھ دائے او دا حساب کوئی نہیں ہوئے گا اے صحیح حدیث ہے میرے اور تساں دے پیر و مرشد جنا اور پھر اے نہیں صلی اللہ علیہ وسلم اے نہیں کہ عام بندہ قرآن نہ پڑھے تو دی اہمیت نہیں عام بندے دے متعلقہ بھی نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن نال محبت پاندا ہے او دا حساب نہیں ہوئے گا حسابوں جدو رب خوش ہو گیا تے جدو خوش ہو گیا تو گل نہیں بنے گی کیوں جی بنے گی کہ کوئی نہ تے دعا کرو انشاءاللہ اسی قرآن نال پیار پانا ہی پانا ہے انشاءاللہ اگے بھی موجود ہے انشاءاللہ ہن قرآن نال خور زیادہ پیار کران گے آؤ اگے توجہ فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ابی بن کعب رضی اللہ تعالی عنہ قرآن پڑھن پہ تے ماں تو اڈی میری عائشہ رضی اللہ تعالی عنہ انج نہ کروں حجروں باہر نکلیاں تے مسجد نبی دے نا دیوار دے نال آ گئیاں تے قرآن پڑھن والے دی آواز اتنی پیاری آ رہی ہے کہ اماں فرماندیاں نے میں رون لگ پینیاں قرآن سن کے اج ساڈے منڈیاں نو گانے سن کے رون ہوندا ہے فلماں ویکھ کے رون ہوندا ہے پہلے مسلمان سن جڑے قرآن سن کے روندے ہوندے سن قرآن سن کے تے پھر اللہ دیاں رحمتاں وی چٹے دن ولونا تے نازل ہوندیاں سن تے اج فلماں تے روندے نے تے پھر نال اے وی روندے نے کہ رب پوری نہیں پیندی اے وی روندے نے کمی ہوگی رزق دی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا مسجد نبوی دی کندھ نال لگیاں نے قرآن پڑھی جاندا ہے تے اما فرماندیاں نے میں قرآن سن رہی ہاں تے میرے اور تساں تے پیغمبر آئے نے آپ فرماندے نے ما یبکی عائشہ عائشہ روحن دی وجہ کی ہے اللہ دے رسول تو اٹھا کوئی شگird مسجد نبوی اندر قرآن پڑھ رہا ہے اتنا سونا کر کے قرآن پڑھ رہا ہے کہ او دے قرآن دی تاثیر دی وجہ تو میری آنکھاں وچوں آنسو نکل آئے نے اللہ جاندا قرآن پڑھ قرآن تاثیر رکھ دے اب ویکھدے نہیں جے باہر دے ملکاں اندر انگریزاں تے غیر مسلمان دے سامنے جدوں کوئی قرآن دا قاری تلاوت کردا ہے تے انہاں غیر مسلمانوں انہاں عیسائیاں نو یہودیاں نو قرآن دی تے سمجھتے کوئی نہیں لیکن تسی اکھی ویکھیا ہوئے گا قرآن پڑھن والا قاری قرآن دی تلاوت کرن والا قرآن پڑھدا پہ آئے غیر مسلم ہجکیاں پار پار کے روئی جا رہے نے جناب پیچھے بڑی ویڈیو چلی ایک قرآن دا قاری جناب بین الاقوامی جناب متحدہ مجلس عمل جتھے جناب بڑا اجلاس ہوندا کافر سارے مسلمان پورے ملک اکٹھے ہوندے نے اس کونسل دے اندر ایک
قرآن دے قاری نے تلاوت شروع کی ہے، عیسائی بھی بیٹھے نے قرآن نو نہیں جان دے، روئی جا رہے نے، بیبیاں بھی بیٹھیاں نے، غیر مسلم بیٹھیاں نے، قرآن نو جان دیاں نہیں، روئی جا رہیاں نے۔ اور سونےو ایک قرآن تاثیر رکھ دائی، ابی بن میرے پیغمبر بھی رون لگ پہ، آپ مسجد نبی دے اندر گئے نے تے کی بیکھے آئے، میرے نبی دا صحابی ابی بن قرآن کو ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو قرآن دی تلاوت کری جا رہی ہے، میرے نبی پیچھے کھڑے ہو گئے، ابی دا قرآن پڑھن دا انداز نہ پیارا ہے، میرے نبی فرماتے نے اللہ میں تیرا کنا شکریہ ادا کراں، تو میری امت دے اندر انیاں دیاں سونیاں آوازاں والے قاریاں نو پیدا کیتا ہے، تے ابی نے قرآن پڑھنا بند کر دیتا ہے، تے میرے نبی فرماتے نے سونے قرآن پڑھ، ابی قرآن پڑھ، اللہ دے نبی جی میں نو شرم آندی ہے، قرآن نازل تواڈے تے ہوئے تے پڑھ کے میں سناواں، سونیا میں نو شرم آندی ہے، تے اینی دیر نو جبریل 7 آسمان چیر کے تے میرے محمد کو پہنچ گیا ہے صلی اللہ علیہ وسلم، تے جبریل کہندا سونیا محبوبہ میں نو اللہ پاک نے عرشاں تو بھیجے آئے کہ میرے سونے محبوب نو کہہ دو اگے ابی پڑھدا سی تے ہن تسی ابی نو پڑھ کے سناؤ، اگے ابی قرآن پڑھدا سی ہن تسی ابی نو قرآن سناؤ، تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے سونے ابی او سونیا گل سننا، رب دی ذات نے جبریل نو بھیجیا ہے، اگے تے ابی تو قرآن پڑھدا سی، ہن رب کہندا سونیا محبوبہ تسی ابی نو قرآن پڑھ کے سناؤ، میرے محبوب علیہ الصلوۃ والسلام ابی کہندا سونیا محبوبہ کیا اللہ نے عرشاں تے واقعی میرا نام لے کے آکھیا کہ ابی نو قرآن تسی ہن پڑھ کے سناؤ، میرے پیغمبر فرماندے نے ہاں ابی اللہ نے تیرا عرشاں تے نام لے کے آکھیا کہ سونیا محبوبہ ہن تو ابی نو قرآن سنا، ابی رون لگ پہ آئے کہندا سونیا محبوبہ میرا تذکرہ پھر رب دی زبان تے بھی ہے، فرشاں دے اتے محمد دی زبان تے بھی ہے صلی اللہ علیہ وسلم، تے سونےو میں جی میں اگے بھی عرض کیتا ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام بیٹھے نے تے بیٹھے نے تے او جناب ایتاں پڑھیاں سورہ سعدیاں تے رون لگ پے، ان تعذبہم فانہم عبادک وان تغفر لہم فانک انت العزیز الحکیم، میرے نبی روئی جا رہے نے تے قرآن پڑھی جا رہے نے، ان تعذبہم فانہم عبادک، اللہ سونے عذاب کرے گا تے بندے تے تیرے ہی نے، ان تعذبہم اللہ عذاب کرے گا تے بندے تے تیری نے، اللہ سونے فانہم عبادک سونے بنایا بھی تُویں تے بندے بھی تیرے نے، وَإِن تَغْفِرْ لَهُمْ وَإِن تَغْفِرْ لَهُمْ سونے تینوں پوچھن والا کوئی نہیں، اگر معاف کر دوے گا اللہ در گزر کر دوے گا، معاف کر دوے گا ربا سونیا، ان تغفر لہم فإنک انت العزیز الحکیم، اللہ سونیا اپنے بندیاں نو معاف کر دوے گا تے سونیا تو غالب حکمت والا ہے، میرے نبی رو رو کے میرے نبی دی داڑھی بھر گئی ہے آنسواں دے نال، میرے نبی ایسے میرے نبی امت دا غم رکھن والے، اور میرے محبوب علیہ السلام پھر پڑھ دینے ان تعذبہم فانہم عبادک وان تغفر لہم فانک انت العزیز الحکیم، ربا انہاں نو ازمائش اندر پائے گا قیامت والے دن، اللہ اپنے بندیاں نو عذاب کرے گا قیامت والے دن، اللہ جی اپنے بندیاں نو جہنم دے سپرد کرے گا، اللہ سونیا انہاں نو حمیم دا عذاب کرے گا، بندے تے تیرے ہی نے، اللہ سونیا انہاں نو جہنم دے گڑے اندر سٹھے گا تے بندے تے تیرے ہی نے، اللہ سونیا فإنک انت العزیز الحکیم، جے سونیا ربا انہاں نو معاف کر دویں گا
تے تینوں پوچھنا کو نہیں کسے نے ربا انہاں دیاں غلطیاں نو معاف کرے گا تے تینوں کسے نہیں پوچھنا اللہ کسے بادشاہ دی جرت نہیں تینوں پوچھ لوے اللہ سونے کسے بندے دی جرت نہیں تینوں پوچھ لوے میرے پیغمبر فرماندے نے فلاں بندہ فلاں نو کہندا ہے اللہ نے نو معاف نہیں کرنا اللہ فرماندے نے گل سن او تو میری رحمت نو محدود کر دیتا ہے تینوں پتہ ہے مینوں معاف نہیں کرنا جا میں اونوں معاف کر دیتا ہے تیرے نیکیاں تے اعمال نو برباد کر دیتا ہے حدیث نبی پاک دی بندہ کہندا نا فلان جا تینوں رب نے معاف نہیں کرنا اے کڈی چھوٹی گل لیکن بڑی گل اے وے میرے پیغمبر فرماندے نے جدے بارے رب پھر رب جنوں پوچھ لیا تے جنہاں نوں رب نے پوچھنا کوئی نہیں انہاں دا حساب بھی رب نے چھیڑنا کوئی نہیں دعا کرو اللہ سانو بھی حسابوں بغیر ہی جان دے جنت آمین کہہ اور پھر ساڈا بھی ایمان ہے کہ انشاءاللہ اسی حسابوں بغیر ہی جاواں گے اور رب تے ظن رکھنا چاہیے او سونےو ظن جویں دا گمان کرو گے اللہ اویں دا عطا کر دے گا آؤ اگلی حدیث سنو تے میں جمعے دا خطبہ ختم کریے میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت مستدرک کے حاکم دی میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جن نے قرآن پڑھیا او دا علم حاصل کیتا عمل کیتا قیامت والے دن اللہ پاک پہلے نمبر تے انہاں نوں نور دا لباس پہنائے گا دوسرے نمبر تے اللہ فرمائے گا انہاں دے امی ابو نوں لے کے آؤ حافظ قرآن دے والدین نوں لہاندا جائے گا حافظ قرآن دا ابو آئے گا حافظ قرآن دی امی آئے گی تے میرے پیغمبر فرماندے نے ہن فرشتے انج کرو اگے تے حافظ قرآن نوں نور دا تاج پہنایا جے ہن ان دے باپ آ گئے نے ان دی امی نوں دسنا کوئی نہیں ابو نوں دسنا کوئی نہیں انہاں نوں ہلے دو جنت دے قیمتی لباس پہنا دو حدیث آندی ہے میرے محبوب فرماندے نے قیامت والے دن جڑے حافظ قرآن دی امی نو ابو نو جڑا لباس دو ہلے جنت دے پہنائے جان گے او پوری دنیا میں جمع ہو جائے تے انہاں دو ہلیاں دی قیمت ادا ہی نہیں کر سکدی تے بندے ماں باپ حافظ قرآن دے پوچھن گے یا اللہ سانو لباس کیوں پہنایا ہی فرمایا او میرے بندیو تواڈے پتر نے قرآن حفظ کیتا سی تیرے پتر نے قرآن حفظ کیتا او دے عوض دے اندر عمل بھی کیتا تے اللہ پاک نے تانوں دو لباس عطا کیتے نے لو 100 ہاتھ رساں سرے تے گانڈے آؤ میں پیغمبر دا 12واں فرمان سناواں ہن تک میں 12 حدیثاں 13 پڑھ چکے ہاں آؤ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے روایت ترمذی دی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے یقالو یعنی لصاحب القرآن اقرا ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا حافظ قرآن جدوں آن گے جنت دے اندر تے اللہ فرمان گے انج کر حافظ صاحب انج کر قرآن شروع کر دے الف لام میم تو پڑھنا شروع کر دے تے میرے پیغمبر فرماندے نے حافظ قرآن تے قرآن جلدی جلدی پڑھے گا جلدی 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 تے اللہ پاک فرمان گے اقرا ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا او میرے حافظ قرآن نو ٹھہر ٹھہر کے پڑھ جویں قرآن نو دنیا تے پڑھدا ہوندا سی قرآن ٹھہر ٹھہر کے پڑھ میں تینوں بھلاواں گا نہیں تو عامل قرآن ہے قرآن پڑھدا جا منزلاں چڑھدا جا قرآن پڑھدا جا منزلاں چڑھدا جا میرے پیغمبر فرماندے نے اللہ فرمائے گا اے حافظ قرآن جتھے تیری والناس دی سین ہوئے گی اتھے ہی تیری سونے منزل ہوئے گی تے میرے نبی دی حدیث ہے اے میں وعدہ کراں شاید تساں حدیث پہلا سنی ہوئے نہ سنی ہوئے سنن ترمذی دی حدیث ہے میرے آقا فرماندے نے ہر ایت پڑھن دے بدلے حافظ قرآن دا حسن اللہ بڑھا دے گا ایک عید پڑھے گا دا حسن ہور ود جائے گا دوسری عید پڑھے گا دوسری نمبر تے او دا حسن پھر ود جائے گا تیجی عید پڑھے گا تے جنت دی منزل چڑھے گا حسن ہور ود جائے گا چوتھی عید پڑھے گا جنت دی چوتھی منزل چڑھے گا حسن ہور بڑھ جائے گا پانچویں عید پڑھے گا جنت دی پانچویں منزل چڑھے گا حسن ہور بڑھ جائے گا چھٹی 10ویں اے سونےو او کنیاں ایتاں نے قرآن دیاں
اونے ہزار درجے بلند، اونے ہزار مرتبہ دے بندے دے حسن دے اندر اضافہ کر دیتا جائے گا۔ ایتاں تے حدیثاں تے میرے کو بڑیاں نے، آؤ میں ایک آخری پیغمبر دا فرمان سناواں، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ مسلم دی حدیث ہے، عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اسی مسجد نبوی دے چبوترے تے بیٹھے ساں، اصحاب صفا جتھے بیندے ہوندے نے، اصحاب صفا جتھے میرے پیغمبر دے باہر لے صحابہ تے اندر دے آکے کل تعلیم دے، ایسا چبوترا آج بھی موجود ہے مسجد نبوی اندر۔ دعا کرو اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرمائے۔ میرے سونے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ فرماندے نے، اصحاب صفا دے چبوترے ہوتے سی بیٹھے ساں تے ہلے بین دی دیر ہے کہ اللہ دے نبی آ گئے نے۔ سبحان اللہ، اللہ دے پیغمبر سانو چبوترے ہوتے ویکھ کے کہندے نے، او میرے صحابہ تواڈے وچ کوئی بندہ پسند کردا ہے؟ روایت مسلم دی، جی اللہ دے نبی جی کی کہ انہوں روز 2 اونٹ مل جان 3 مل جان، جی یا نبی اللہ کنوں نہیں پسند؟ تے میرے پیغمبر فرماندے نے، پھر تسی کیوں نہیں صبح اٹھ کے قرآن دیاں 2 سورتاں مسجد دے اندر جا کے پڑھ دے؟ تسی کیوں نہیں 2 سورتاں دا یا 2 سورتاں دا علم حاصل نہیں جے کر دے؟ کیونکہ جڑا بندہ 2 سورتاں قرآن دیاں پڑھ دے 2 اونٹاں نالوں بہتر نے، جڑا بندہ 3 پڑھ دے قرآن دیاں سورتاں او دے 3 اونٹاں دے نالوں 3 سورتاں پڑھنیاں بہتر نے۔ جس طرح سورتاں ودائی جاؤ گے اونٹاں دے بدلے زیادتی بھی ہوندی جائے گی، 5 پڑھو گے 5 اونٹاں دے نالوں زیادہ اجر پاؤ گے۔ گل ایتھے ہی مک جاندی ہے، قرآن دا ایک حرف پڑھو 10 نیکیاں، 2 پڑھو 20 تے 3 پڑھو تے 30۔ تے میرے سونےو جڑا قرآن روزانہ پڑھدا ہے روٹین بناؤ میرے سونےو، انشاءاللہ جدوں بعد قرآن روزانہ پڑھا کریں گے۔ جمعے دا وقت ختم ہو گیا ہے، انشاءاللہ تعالیٰ آئندہ جمعے صحیح، لیکن میں نے ایک گلہ ہے تواڈے تے کر لواں، کیوں جی کرنا چاہیے کوئی نہ۔ حاجی صاحب بیٹھے نے، میں نا یہ جڑی دل چ گل ہوے وہ کر لینی چاہیے کہ کوئی نہ، دسو نا تے پھر تسی برداشت بھی کرو گے تے پھر ہی کراں گا۔ میں تہاڈا امام ہے کہ کوئی نہ، خطیب مندے ہو کہ کوئی نہ، چلو خادم دین تے مندے ہو نا، تے 12:30 آیا کرو۔ کیوں جی کیوں سونے ہو؟ میں تسی جننے میرے بھرا بیٹھے جے نا، سردی بھی بڑی ہوندی تے ہن ویکھو نا 35-36 منٹ ہو گئے نے، اے 1.5 تے 5 منٹاں تے مک جا کرے گا انشاءاللہ۔ 12:30 آؤ گے، پکی گل ہے۔ اللہ تو سارے جزائے خیر عطا فرمائے انشاءاللہ تعالی۔ پھر جدوں کوئی خطیب دے اگے مولوی دے اگے بندے نہ بیٹھے ہون تے او دا بھی موڈ جا خراب ہو جاندا بھی میں ہن کی بیان کراں۔ بہرحال دعائے وے اللہ سانو ساریاں نو قرآن دا حافظ عالم بنائے انشاءاللہ۔ قرآن دی تلاوت سنو یاد کرنی ہے نا اللہ دے فضل نال۔ قرآن دی تلاوت کرو، جڑا قرآن دی تلاوت کردا ہے اللہ دے غم دور کر دیندا ہے۔ قرآن پڑھو میرے بھائیو، ترتیب نال قرآن پڑھو تے ہونے وعدہ ہے وے اللہ دے فضل نال فجر تو بعد کو 5 رکوع پڑھ چھڑاں گے، 5 رکوع اور کچھ نہیں۔ چلو 5 تے دور دی گل، 1 ہی رکوع پڑھ چھڑو، لیکن پڑھو ترتیب دے نال انشاءاللہ۔ اللہ دنیا بھی بہتر کرے گا، اللہ آخرت بھی بہتر کرے گا۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔